لو جی، پہلی کبڈی، تاڑی مارو یار اک واری۔ پاکستان پنجاب پولیس، بلال گل، استاد رضوان گل، چک نمبر 79 والا، اوہدا شاگرد ہے جی۔ پاکستان پنجاب پولیس نال تلے تگڑا ریڈر اج گراؤنڈ دے وچ ہے، مہربانی محبت۔ Hello, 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 hello. مہربانی جی، اگلی کبڈی پاؤن واسطے فیاض بلوچ، استاد مدثر چیمہ، پاکستان ریلوے والا، اوہدا شاگرد۔ اودھروں جنید وڑیچ آ، وڑیچاں دا پتر۔ دوجے پاسے سپیڈر گڈی کہندے فیاض بلوچ۔ یقین منو، تاڑی مارو یار اک واری۔ جیو بلوچا، تگڑا پے، تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ یار، پچھے ہو جاؤ، برائے مہربانی جی۔ اگلی کبڈی پاؤن واسطے والا کبڈی کلب، چک نمبر 35، بلال اختر، کنڈے نوجوان فیر کبڈی پاؤندا ہویا۔ اگلے پاسے نوجوان علی گل، فخرے لیاقت پور، کہندے حمزہ چیمہ، کہندے اوتھے پچھے محسن بلا، ساغر گل۔ جیو ببر شیرا، ایہدے گل کی بندی اے۔ ٹچ مارن دی کوشش علی گل، جیو گلا صدقے جاواں۔ اگلے پاسے نوجوان بلال اختر، چک نمبر 22، 23 نال تعلق۔ جیو ببر شیرا۔ ہائے ہائے، مہربانی، پلیئراں نوں پچھے پچھے کرو جی۔ رضوان غریبو، ہائے او غریبو صدقے جاواں۔ اس وقت گراؤنڈ دے وچ بلے بلے کرواندا ہویا، دھن دھن ہو رہی اے گراؤنڈ دے وچ۔ اودھرے پاسوں لیکن نہیں، پوائنٹ ہو گیا رضوان غریبو دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ملک ثناء اللہ، چک نمبر 37 دی دھرتی اے۔ دیکھدے آں گل کی بندی اے۔ اودھروں چار جاپھی کہندے سٹاپ لائن دے وچ، پاکستان دے تگڑے منے پرمنے جاپھی، ویٹاں دی دنیا دے وچ نام بولیا جا رہیا۔ آئے ہائے، علی گل تے ملک ثناء اللہ، تاڑی مارو یار اک واری، تاڑی مار کے دسو یار، تہانوں زور دا سواد آ رہیا سی۔ یار برائے مہربانی سٹیج توں پچھے پچھے جی یار۔ یار سارے یار، بھائی صدیق صاحب، پچھے سٹیج خالی کراؤ یار۔ جی آنو جی، سٹیج خالی کرو جی۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان جواد، چک نمبر 27 نال تعلق۔ اج گراؤنڈ دے وچ دھن دھن ہو رہی اے۔ صفدر عباسی، ملک عامر۔ ہائے ہائے جی، عباسی صدقے جاواں۔ تاڑی مارو یار اک واری۔ صفدر عباسی، اکبر عباسی دا پتر، چک نمبر 63 نال تعلق۔ دوجے پاسے ریڈر وی کہندے کسے نالوں گھٹ نہیں، سپیڈر گڈی جواد حسین، چک نمبر 27 والا۔ جی ہاں، ببر شیرا، پوائنٹ ہو گیا کہندے جاپھی دا، پوائنٹ ہو گیا اس وقت والا کبڈی کلب 35 چک دا۔ مہربانی جی، جی آیاں نوں۔ کبڈی چک نمبر 45 والا۔ کہ پہاڑے ٹپ کے بجلی توں وگ جاواں، صدقے جاواں تیری رفتار اتے۔ توں جاپھیاں تے جھپٹا انج ماریں، جیویں جھپٹا مارنا اے شیر شکار تے۔ جیے۔ حمزہ چیمہ تے نوجوان رئیس علی۔ کبڈی پاؤن واسطے نوجوان سمدان کنگ، چک نمبر 14 والا۔ جیو ببر شیرا، کدے کنگ گئے کبڈی پاؤن لئی۔ آئے ہے صفدر عباسی نوں ٹچ مارن دی کوشش۔ دیکھدے ہو گئے دوویں گتھم گتھی تے وج گیا للکارا۔ ہن تے پوائنٹ اوہی لے جاؤ جیہڑا ہوؤ گا جان وچ بھارا۔ دے واسطے مہربانی جی۔ اگلی کبڈی پاؤن واسطے بلال اختر۔ چارے جاپھی اگلے پاسے تگڑے سٹاپ لائن دے وچ کھلوتے ہوئے، مہربانی جی آیاں نوں جی۔ آئے ہائے جی، بلال اختر، پوائنٹ ہو گیا۔ والا کبڈی کلب چک نمبر 35، منیر منیرا اج کبڈی دے وارے اتے۔ اودھروں دیکھدے آں گل کی بندی اے۔ چار جاپھی اس وقت سٹاپ لائن دے وچ تگڑے، ملک عامر صاحب، جنید وڑیچ۔ آ جیو صدقے جاواں، آئے ہائے جیو، بلے بلے، پوائنٹ ہو گیا۔ الخیر کبڈی کلب چک نمبر 87 دا جی۔ کبڈی پاؤن واسطے نوجوان رئیس شاہ۔ کہ سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاریاں نیں، جیویں پنکھ کھلارے موراں نیں، او جیویں پنکھ کھلارے موراں نیں۔ آئے ہائے، اودھروں ادھروں جڑ گیا محسن بلا، محسن بلا 13 والا تے رئیس شاہ چک نمبر 45 والا، پوائنٹ ہو گیا۔ کبڈی دے بارے اتے نوجوان فیاض بلوچ، استاد منتظر چیمہ چک 25 والا اوہدا شاگرد اے گراؤنڈ دے وچ۔ آیا ملک عامر، کہندا ایسے ٹائم نوں ڈکنا بڑی مشکل اے۔ پوائنٹ ہو گیا اس وقت فیاضی بلوچ دا۔ اگلی کبڈی دے بارے اتے نوجوان ملک سمیع اللہ کہ گدڑی ہی جنم دندی گدڑاں نوں، شیر نہیں کر سکدی اے شیر پیدا۔ جے کر گل ہووے زمین اندر، فصل ہوندی اے فیر پیدا۔ 14ویں دا چند رات نوں دن چڑھے، سدا سمسیا کردی ہے ہنیر پیدا۔ اوہناں ماپیاں نے محنتاں کیتیاں نیں، جنہاں گھر ہوندے نیں کبڈی دے پلیئر پیدا۔ جیوے مان والے، تاڑی مارو یار اک واری جوڑ واسطے۔ پوائنٹ کلیئر کیتا نوجوان ملک سمیع اللہ۔ اگلی کبڈی دے بارے اتے فیر آیا رضوان غریبو، چک نمبر 13، لیاقت پور دی دھرتی۔ دوجے پاسے جنید وڑیچ، جناب وڑیچاں دا پتر۔ آئے ہے ٹچ وی اس ویلے جنید وڑیچ، تاڑی مارو، یقین من کے جاؤ، تگڑا جوڑ ہے۔ لیکن سپیڈر گڈی رضوان غریبو۔ اگلی کبڈی پاؤن واسطے اس وقت فیر بلال اختر والا کبڈی کلب چک نمبر 35، اوہناں دی طرفوں اج ساڈے چیف گیسٹ، ساڈے اج دے پروہنے ریحان نمبردار صاحب، مہربانی جی آیاں نوں جی۔ انشاءاللہ کچھ مہمان کچھ ہی دیر توں بعد ساڈے سٹیج دی بن کے زینت جی، مہربانی جی۔ ادھروں دیکھدے کی بن گئی۔ لیکن پوائنٹ ہویا جاپھی دا، کدے تگڑا پوائنٹ سی۔ محمد جواد اگلی کبڈی دے بارے اتے پاؤن واسطے کبڈیاں۔ اس وقت نوجوان سپیڈر گڈی 65 کلو دے بھار دے نال اج کبڈیاں پا رہیا جی۔ ٹائم پائن تہانوں پتہ جی۔ جی او جنید وڑیچ، آئے وڑیچا صدقے جاواں، لیکن پوائنٹ دے کیہدے کھاتے جڑدا؟ جواد۔ اگلی کبڈی پاؤن واسطے رئیس شان چک نمبر 45، بھائی فرحان حمید لمبردار صاحب، اوہناں دے شاگرد اج گراؤنڈ دے وچ جی، مہربانی، شکریہ جی آیاں نوں۔ بھائی غفران وڑیچ صاحب، آئے ہائے علی گل، جیو گلا، صدقے جاواں، تگڑا جپھا لان دی کوشش جی۔ ادھروں وی کہندے منڈا سپیڈر رئیس شان، تاڑی مارو یار اک واری۔ چھوٹا جیہا منڈا تگڑے جپھے لا رہیا جی۔ ہائے ہائے ہائے۔ بھائی مننی یار، جیہڑی گل امپائر نے کر دتی، اوہی منی جانی ہے۔ یار آہ کیہڑی گل ہے؟ لو جی، اگلی کبڈی دے حوالے تے بلال گل، پاکستان پنجاب پولیس۔ جی صدقے جاواں، رضوان گل چک نمبر 79 والا، اوہدا شاگرد ہے جی صفدر عباسی چک 63 والا۔ جی او ببر شیرا، تگڑا جپھا لان دی کوشش۔ اک پاسے پاکستان پنجاب پولیس، دوجے پاسے پاکستان آرمی۔ ہائے ہائے ہائے۔ جی او صفدر، تگڑا جپھا اپنی ٹیم دے لئی۔ مہربانی جی آیاں نوں جی۔ یار پلیئر تے پچھے کرو یار۔ براہ مہربانی پلیئر پچھے پچھے کر دیو یار۔ گرمی اگے ہی بہت ہے، پائے پچھے پچھے ہو جاؤ۔ لو جی، کبڈی دے بارے تے ملک سمیع اللہ، تگڑا پوائنٹ اپنی ٹیم والے تے جٹاں دا پتر۔ اگلی کبڈی دے بارے تے فیر آیا ستین کنگ، اس وقت جٹ برادری دا تعلق۔ دوجے پاسے آئے صفدر عباسی، کہندا ٹٹ ٹٹ پے رہی، ٹٹ پینے یار۔ غفران بھائی، 1 منٹ روک دے۔ چلو جی، کبڈی پاؤن واسطے آیا نوجوان بلال اختر، فیروزے دی دھرتی نال تعلق، والا کبڈی کلب چک 35، اوہناں دا تیز طرار ریڈر۔ دوجے پاسے آیا محسن بلا، جی او صدقے جاواں، تگڑا جاپھی اس وقت گراؤنڈ دے وچ، محسن بلا تے بلال اختر۔ جی او ببر شیرا، تاڑی مارو یار، یقین من کے جی تہاڈی تاڑی حوصلہ افزائی ہے ایہناں دی۔ اگلی کبڈی پاؤن واسطے مریرا 13 والا، کبڈی پاؤن دے واسطے چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی، جنید وڑیچ، صفدر عباسی تے ملک عامر صاحب، مہربانی جی۔ آ صفدر عباسی، ڈبل اشارہ، پوائنٹ ہو گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان رئیس شان چک نمبر 45 والا، مہربانی جی آیاں نوں جی۔ کہ یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، بھلے چھین لو مجھ سے میری جوانی، مگر مجھ کو لٹا دو وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ جیو رئیس شان سپیڈر گڈی۔ کدے منڈے نے گیٹا چکیا ہے، کسے نالوں گھٹ نہیں، ہولی عمر ہے تے تجربہ بہت گھٹ ہے۔ پوائنٹ ہو گیا رئیس شان دا۔ کبڈی پاؤن واسطے فیاضی بلوچ، مدثر چیمہ، اوہناں دا شاگرد اج گراؤنڈ دے وچ دھن دھن کروا رہیا جی۔ جیو ببر شیرا، چار جاپھی کہندے سٹاپ لین دے وچ کسے نالوں گھٹ نہیں۔ صفدر عباسی، آئے ہوئے عباسی، لیکن پوائنٹ ہو گیا فیاض بلوچ دا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ مہربانی جی آیاں نوں جی۔ ملک سمیع اللہ اس وقت گراؤنڈ دے وچ اگلی کبڈی پاؤن واسطے۔ ادھروں چار جاپھی آئے ہوئے محسن بلا۔ جیو صدقے جاواں، منڈے نے لت چکی ہوئی اے گراؤنڈ دے وچ۔ کہندے استاد وی سر دے اتے کھڑے نیں۔ اج اک پاسے استاد منور جٹ، استاد مدثر چیمہ پاکستان ریلوے والا۔ کہندے جی اج دوویں استاد گراؤنڈ دے وچ سر دے اتے شاگرداں دے کھڑ کے ہلا شیری دے رہے نیں اپنی ٹیم دے واسطے۔ چلو جی، کبڈی اس وقت فیر پاؤن واسطے نوجوان رضوان گریبو، جیو ببر شیرا۔ اگلے پاسے چار جاپھی کہندے تحصیل دے تگڑے تگڑے جاپھی منے پرمنے آئے ہوئے۔ جیو صدقے جاواں، تگڑے منڈے اکو کلب دے نیں۔ اج سپیڈاں دیکھو رضوان دیاں، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے لئی۔ مہربانی جی۔ بلال اختر اج گراؤنڈ دے وچ، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ ساڈا بھائی سپیڈر گڈی ہے، سیکنڈ ایئر the student, first year چ چار سپلیاں۔ مہربانی جی۔ اج گراؤنڈ دے وچ دھن دھن کروا رہیا۔ ادھروں چار جاپھی علی گل، ساگر گل تے حمزہ چیمہ۔ آئے ہائے، جیو ایمان والے، تاڑی مارو یار، تاڑی مار کے دسو، اینی گرمی چ میچ کرانا کوئی سوکھی گل اے؟ اج جاپھی وی یقین من کے جاؤ، اوکھی گل اے، گٹ پھڑیا ہویا۔ کہندا دس تیرے ہتھ وچ کیویں دیواں بانہہ۔ ہر کبڈی فیر پاؤن واسطے نوجوان محمد جواد، چک نمبر 27 دا تعلق۔ اج اپنے مامیاں دے پنڈ کہندے منڈا میچ کھیڈن آیا ای، سپیڈر اے۔ ادھروں ملک عامر وی کسے نالوں گھٹ نہیں، ماشاءاللہ 102 کلو وزن اے۔ آئے ہائے، عامر صاحب کدھر منڈا صادق آباد لنگھ گیا۔ آ جاؤ پچھے۔ پوائنٹ ہو گیا اپنی ٹیم دے واسطے، کلیئر کیتا۔ کبڈی پاؤن واسطے فیر آیا ببر شیر، رئیس شان، چک نمبر 45 دا ببر شیر۔ اوہ ریڈر اے جیہنے کدی ہار کدی منی نہیں۔ اج دیکھدے آں علی گل تے حمزہ چیمہ 45 والا۔ جیو علی گل، ببر شیرا، صدقے جاواں، تگڑا پوائنٹ۔ دیکھدے آں تیرا بھائی ادھر اکرام گوگل وی میرے کول ہی کھڑا، لیکن پوائنٹ ہو گیا رئیس شان دا جی۔ مہربانی جی استاد ابوبکر صاحب، میرے نال حوصلہ افزائی، پیار بھیجیا، محبتاں دا شکریہ جی۔ اگلی کبڈی پاؤن والا، آئے ہائے بھائی، سوہرا نہیں پیکا اے، کلے نوں کلا پوے، پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ اوئے کنگ صاحب، کوئی مسئلہ نہیں۔ عباسی صاحب، نوجوان بلال اختر فیروزے دی دھرتی نال تعلق اے۔ اج گراؤنڈ دے وچ ساڈا بھائی فل قائم اے۔ مہربانی جی آیاں نوں جی۔ ساڈے چیف گیسٹ، ساڈے اج دے پروہنے جناب ریحان نمبردار صاحب، مہربانی، شکریہ جی آیاں نوں جی۔ ادھروں جڑ گیا نوجوان چک نمبر 13 نال تعلق استاد رضوان گریبو، اوہدا چھوٹا ویر۔ یار پچھے تاں کرو یار، برائے مہربانی پلیئر تاں پچھے کر دیو یار۔ عوام پچھے ہو جاؤ یار، پچھے پچھے ہو جاؤ۔ او اگر ماں پیو نوں مندے ہو تاں پچھے ہو جاؤ یار۔ چلو جی، فیر کبڈی دے وارے اتے نوجوان محمد منیر نام اس وقت گراؤنڈ دے وچ۔ جیو جنید وڑیچ، اج پتہ لگنا ای۔ وڑیچا، تیرا ماما وی میچ ویکھ رہیا ای، اختر علی آکاش۔ اج دیکھدے آں کی بندا۔ محمد منیر 13 والا تے جنید وڑیچ۔ ڈاکٹر بھرا مار ہی لیں گے، کوئی ٹینشن۔ نمبردار صاحب جی، مہربانی۔ بھائی اختر علی آکاش صاحب، عظیم سلطانی ولوں تہانوں خصوصاً سلام ہے جی۔ میرے کول میرا بھائی کھڑا، مہربانی، محبتاں دا شکریہ جی۔ فیاض بلوچ، بلوچاں دا پتر اج گراؤنڈ دے وچ، مہربانی۔ تے صفدر عباسی۔ پوائنٹ ہو گیا فیاض بلوچ دا۔ مہربانی، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے کلیئر کیتا۔ اج گراؤنڈ دے وچ اگلی کبڈی پاؤن واسطے رئیس شاہ۔ کہندے پھل امباں دے وچ ہے موری، سبزی دے وچ کریلا، کماد چنے دی ریس نہیں ہیگی جے لگے نہ اوہنوں تیلا۔ ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویہلا۔ ظفر جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویہلا۔ آیا نوجوان رئیس شاہ، چک نمبر 45 والا۔ اج فرحان حمید نمبردار اوہدا شاگرد ہے۔ اودھروں حمزہ چیمہ، مدثر چیمے دا شاگرد جی او چیمہ۔ چک نمبر 45 والا، اکو پنڈ تے اکو پنڈ دے دو تگڑے کبڈی کھلاڑی، لیکن پوائنٹ ہو گیا رئیس شاہ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے شیخ جاوید، کہندے شیخاں دا پتر۔ اودھروں دیکھدے آں گل کی بندی ہے۔ بھائی نوں پوائنٹ دے دیو یار، چڑی جنی جان ہے وچارے چ۔ ہائے ہائے۔ دوجے پاسے وی کہندے اکو جیہی جوانی تے اکو جیہا تجربہ۔ تاڑی مارو یار اک واری، سارے تاڑی مارو۔ 87 والے یقین من کے تگڑا پوائنٹ اج اپنی ٹیم دے واسطے کلیئر کیتا شیخ جاوید۔ مہربانی جی، استاد ابوبکر صاحب، اوہناں دے شاگرد اج گراؤنڈ دے وچ فل دھن دھن کروا رہے نیں جی۔ ملک سمیع اللہ کبڈی دے بارے تے حمزہ چیمہ تے ملک سمیع اللہ جی، تگڑا جوڑ، تگڑے مقابلے۔ انشاءاللہ 20 اگست نوں ایسے گراؤنڈ دے وچ استاد ابوبکر صاحب، اوہناں دے شاگرد تے دوجے پاسے ساڈی مہمان ٹیم تشریف لے کے یزمان منڈی توں جی، جادی گل، عمر کمانڈو، عمر سوالیا، بھائی مدثر چیمہ صاحب ٹیم لے کے آ رہے جی گراؤنڈ دے وچ۔ 20 اگست نوں تگڑا انعام ایسے گراؤنڈ دے وچ جی۔ مہربانی۔ اگلی کبڈی دے فیر وارے اتے نوجوان رضوان غریبو تے جنید وڑیچ، وڑیچاں دا پتر، اودھروں رحمانیاں دا پتر۔ ہائے ہائے ہائے۔ جی ایہہ تسی وی پچھے ہو جاؤ یار، بھائی تہاڈے اگے گزارش ہے، سارے دوستاں اگے کہ پچھے پچھے ہو جاؤ جی۔ لو جی، کبڈی دے پاؤن واسطے ملک نادر، کہندے ہلکا جیہا شریر نال ہتھ کری جاندا اے، اپنے وجود نال ودھ کری جاندا اے۔ ٹچ ماریا علی گل نوں، پوائنٹ ہو گیا ملک نادر دا۔ نوجوان کبڈی دے وارے تے فیر آیا کنگاں دا پتر، اس وقت سہیل کنگ SHO، اوہدا چھوٹا ویر نوجوان کھیڈ میدان دے وچ دھاوا بولدا ہویا چاراں جاپھیاں دے اتے۔ ملک عامر صفدر عباسی۔ اوہ ہائے ہائے، او بھائی چھڈ دے۔ عباسی صاحب چھڈ دیو، چھڈ دیو کنگ دی۔ شان چک نمبر 45 والا، اتھرا سپیکر گڈی اج گراؤنڈ دے وچ تشریف لے کے، مہربانی، شکریہ جی آیاں نوں جی محبتاں دا۔ اودھروں چار جاپھی علی گل، کہندے محسن بلا تے رجب علی، محمد وسیم بھٹی صاحب، مہربانی جی۔ اج تہاڈا جپھا دیکھن لئی یقین من کے جاؤ، عوام ترس رہی ہے۔ علی گل، اوئے ہوئے ہوئے۔ ارشد بھائی، ان کو پیچھے کر دو یار۔ فیاض بلوچ، کہندے بلوچاں دا پتر، اس وقت اٹھ چک نال تعلق۔ اودھروں جنید وڑیچ گٹا چکیا ہویا ای، یقین من کے جاؤ، تگڑا جاپھی ہے تحصیل دا، پچھلا میچ وی تسی ویکھیا ای ایہدا۔ ہائے ہائے ہائے۔ لیکن پوائنٹ ہو گیا۔ پاکستان اوپن میچ کھیڈن والا ساڈا بھائی، مہربانی جی۔ کبڈی پاؤن واسطے فیر اس وقت وارے دے اتے بلال اختر، جی او ببر شیرا۔ اودھروں چار جاپھی کسے نالوں گھٹ نہیں، تگڑے جاپھی سٹاپ لائن دے وچ اج گراؤنڈ دے وچ دھن دھن کروا رہیا رجب۔ ہائے ہوئے رجب، لیکن پوائنٹ ہو گیا بلال اختر دا۔ مہربانی جی۔ کبڈی دے وارے تے فیر نوجوان محمد جواد، چک نمبر 27 نال تعلق، اس وقت گراؤنڈ دے وچ لیاقت پور دی شان ہے۔ ایہہ ببر شیرا ہلکا جیہا شریر ہے۔ اودھروں دیکھدے گل کی بندا، سمیع اللہ، نہیں، ملک عامر، جی اے عامر، صدقے جاواں، اک پاسے 640 تے اک پاسے 135 میسی۔ آئے ہائے۔ پوائنٹ ہو گیا جواد حسین دا، تگڑا پوائنٹ ہے ٹیم واسطے کلیئر کیتا، مہربانی جی۔ کبڈی پاؤن واسطے رئیس شاہ اج گراؤنڈ دے وچ دھن دھن کروا رہیا جی۔ اگلے پاسے نوجوان جاپھی استاد، ہائے ہائے جی، رضوان غریبو، کہندے اوہدا چھوٹا ویر جی، او ببر شیرا، ہلکی جیہی عمر ہے تے تگڑا جاپھی اج گراؤنڈ دے وچ تگڑے جپھے لا رہیا جی، مہربانی جی آیاں نوں جی۔ کبڈی دے وارے تے نوجوان بلال گل، بلال گل پنجاب پولیس آ، گلا کبڈی کلیئر کرے تے تیرے استاد ولوں 500 روپیہ۔ بندا ای۔ رضوان دے دے یار بھائی، گھر ای آنا، کوئی مسئلہ نہیں۔ کہ پاک فوج دے جثیاں وچ ویکھو اللہ پاک نے کنا نور پایا۔ اپنے دیس لئی شہید ہون لئی ایمانی جذبہ میرے حضور پایا۔ جیہڑا ٹل پلیر نوں چاہیدا اے، اوہ ٹل پلیر ضرور پایا۔ انج پاندے نیں مخالف نوں ہتھ ساقی، جیویں کسے لوہار نے بوجھ بور پایا۔ جیو وسیم تے ملک سمیع اللہ، پوائنٹ ہو گیا ملک سمیع اللہ دے کھاتے۔ تگڑا ٹیم دے لئی جوڑیا، مہربانی جی۔ اگلی کبڈی دے فیر وارے اتے نوجوان شیخاں دا پتر شیخ جاوید، کہندے اس وقت تگڑا ریڈر، ہلکا جیہا شریر اے۔ اودھروں صفدر عباسی تے منڈا سحر چیتے دا شاگرد اے، منڈے دا پنڈ 43 اے۔ تاڑی مارو یار اک واری۔ جی، جی بابا شیرا۔ کھلے ہنے تاں دے دینے سی میرے۔ کبڈی فیر پاؤن واسطے بلال اختر، چک نمبر 24 نال تعلق، فیروزے دی دھرتی دا اس وقت نوجوان غفران وڑائچ۔ تگڑا جاپھی ساڈا بھائی اج ریفری اے، مہربانی جی۔ تھوڑی جیہی سٹ جیہی لگی ہوئی، انشاءاللہ نیکسٹ میچ اس گراؤنڈ دے وچ ہوئے گا جی۔ بلال اختر آ ہے، عدنان ڈھلوں۔ جیو ڈھلوں، صدقے جاواں، منڈا وی کہندے کسے نال گھٹ نہیں، ڈھلواں دا پتر۔ لیکن پوائنٹ ہو گیا بلال اختر دا۔ بہت ہی تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ بلال گل، پاکستان پنجاب پولیس نال تعلق، رضوان گل، چک نمبر 79 والا، اوہدا شاگرد ہے جی منڈا۔ پچھلا میچ وی تگڑیاں کبڈیاں پائیاں نیں اج گراؤنڈ دے وچ۔ اج فیر آئے ہے، ٹچ ماریا صفدر عباسی نوں، لیکن پوائنٹ ہو گیا گل دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے، مہربانی جی آنو جی۔ یار پچھے تاں ہو جاؤ۔ ریشان اس وقت فیر کبڈی دے وارے اتے نوجوان رجب علی آئے ہے، محمد عثمان تے حمزہ چیمہ تے عدنان ڈھلوں۔ سٹاپ لین دے وچ تگڑے جاپھی اج کھلوتے نیں۔ آئے ہے ڈھلوں، صدقے جاواں، جپھا لا دے اج۔ اج پتہ لگنا ای۔ آیا محمد عثمان، سپیڈر گڈی تے، لیکن پوائنٹ ہو گیا ریشان دے کھاتے۔ بھین پچھے ہو جاؤ، پلیئر تے پچھے ہو جاؤ یار، انی گرمی ہے، یقین من کے جاؤ، تسی تاں پچھے ہو جاؤ یار۔ آئے ہائے، ایہہ کی ٹر گئی؟ علی گل، کہندے منڈا جاپھی وی اے تے ریڈر وی اے۔ صفدر عباسی صاحب، منڈا کہندے تگڑا جاپھی اے۔ جنید وڑائچ صاحب، اج ویکھو، منڈا کہندے کبڈیاں پا رہے۔ صحیح گل اے، جاپھی تگڑا تاں ہی دو دو پھڑدے او۔ یار، ایہناں یار، مہمان ہو تسی یار، جنے وی ساڈے دوست نیں، یقین من گئے، پچھے پچھے ہو جاؤ یار۔ جی حمزہ چیمہ، چیمیاں دا پتر، دوجے پاسے ملک سمیع اللہ۔ جی ٹیم واسطے تاڑی مارو یار اک واری۔ ہار جت گیم دا حصہ، لینا دینا نصیب دی گل اے۔ تاڑی مار دیا کرو یار، ہر شے ماری جاندے تے تاڑی وی مار دو ماڑی جیہی۔ اودھروں کی ہو گئی؟ جنید وڑائچ، ہائے ہائے جی، او سبطین کنگ تے جنید وڑائچ۔ اج پتہ لگنا ای کنگا، عباسی دا دھکے مار نہیں، ایہدے وی دھکے مار۔ پوائنٹ ہو گیا۔ ریشان، ہائے ہائے، جی او رجب، ہائے او رجب، صدقے جاواں، منڈا کہندے تگڑا ای، لیکن ریشان وی کسے نال گھٹ نہیں اے یار۔ سٹیج وی خالی کر دے یار۔ آ بھین پچھے پچھے ہو یار، آ پچھے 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 ہو جاؤ۔ تے کم پیدا کرو۔ اتھے ماشاءاللہ لین ہی لگی ہوئی۔ پچھے ہو جاؤ یار تھوڑا تھوڑا، برائے مہربانی تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ یار۔ اگلی کبڈی دے فیر وارے تے نوجوان جواد حسین تے ملک عامر، کہندے لت چکن دی کوشش ہے۔ ملک صاحب، لتاں چکنے وی کسے کسے دا کم نہیں۔ لیکن پوائنٹ ہو گیا جواد حسین دا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ فیر کبڈی دے وارے تے نوجوان بلال اختر، فیروزے نال تعلق۔ اگر یار غفران بھائی، اگر پلیئر ایہناں وچ وجے نا، مخالف ٹیم نوں پوائنٹ دے دیو، دے دیو پوائنٹ۔ کھلی چھٹی ہے کمیٹی ولوں۔ لو جی، محمد عثمان، چک 45 والا۔ چھڈ دے بھائی، چھڈ دے۔ دیکھو، چکیا وی نہیں جانا، کیونکہ چپ پے جوگی، چھڈ دے۔ لو جی، پوائنٹ ہو گیا فیر ریڈر دا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ فیاض بلوچ، کہندے بلوچاں دا پتر، اس وقت گراؤنڈ دے وچ استاد مدثر چیمہ، اوہناں دا شاگرد اج گراؤنڈ دے وچ تشریف لے کے، مہربانی جی آیاں نوں۔ چلو جی، مہربانی، شکریہ جی۔ اگلی کبڈی دے بارے تے نوجوان آیا ای ملک نادر، آہ ساڈا بائی علی گل اس وقت گراؤنڈ دے وچ۔ فخرِ پنج کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد، استاد راشد حسین، اوہناں دا شاگرد جی۔ مہربانی جی، اج اوہ ساڈے کول تشریف لے کے آیا جی۔ استاد راشد قصائی صاحب، اوہناں دا شاگرد، پنج کمال پور رکھے۔ جیہدے سنگ رلے آں، اوہدے نال مرے آں، ایویں جھوٹے قول قرار نہیں رکھے۔ جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آندے، اوہ ہتھیار نہیں رکھے۔ علی گل صاحب، بیلی مرد بنائے ہن چن چن کے، بد رسمِ یار نہیں رکھے۔ مہربانی جی۔ استاد قمر گل ہوناں دا بھانجا، استاد راشد قصائی، پنج کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد، اوہناں دا شاگرد جی۔ مہربانی جی۔ یار پچھے ہو جاؤ، برائے مہربانی، پیر تاں پچھے ہو جاؤ یار۔ اودھروں کبڈی دے بارے تے نوجوان رئیس شاہ، یار پلیئر پچھے ہو جاؤ۔ اگر رب نوں مندے ہو نا تاں پچھے ہو جاؤ، اگر کوئی پیر فقیر نوں منن والے ہیگے تاں یار پچھے ہو جاؤ یار، برائے مہربانی پچھے ہو جاؤ۔ کبڈی پاؤن واسطے نوجوان آیا فیر جواد حسین، ملک عامر۔ جی اوئے عامر، صدقے جاواں، تیرے تاں جپھا دیکھے نوں وی عرصے بیت گئے نیں۔ اج پوائنٹ دے نا کیہدے کھاتے جڑدے، منڈا جواد۔ تے دوجے پاسے ملک عامر، پوائنٹ ہو گیا جواد دا۔ چک نمبر 27 دا تعلق، اپنا ریڈر اس وقت گراؤنڈ دے وچ کبڈی پاؤن واسطے ملک راشد، اوہدا چھوٹا ویر ملک نادر اس وقت گراؤنڈ دے وچ۔ مہربانی جی آیاں نوں جی۔ اودھروں علی گل، آیو گلا صدقے جاواں۔ کہندے اک پاسے جوانی تے اک پاسے تجربہ، سپیڈر گڈیاں، آئے ہائے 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 ہائے، بلے بلے بلے۔ تاڑی مارو یار اک واری۔ جی او گلا۔ ادھر جا، ادھر جا۔ چلو جی، چلو جی۔ کبڈی دے بارے تے نوجوان فیاض بلوچ، بلوچاں دا پتر اس وقت فیر آیا۔ مہربانی جی آیاں نوں جی۔ استاد مدثر چیمہ صاحب، تہاڈیاں محنتاں گراؤنڈ دے وچ نظر آ رہیاں نیں اج۔ اج ایہہ پتہ لگ رہیا گراؤنڈ دے وچ۔ آئے ہائے جی اوئے، صدقے جاواں۔ جوڑ واسطے تاڑی مار دے یار، منڈے واسطے۔ یقین من کے 43 چک دا گبھرو نوجوان ریڈر چنگے نوں ہتھ پایا۔ لو جی، مہربانی، شکریہ جی آیاں نوں جی۔ ملک سنی اللہ، رانا عبداللہ صاحب، تہاڈی کوڈی وی اس توں بعد ہی۔ چلو فیر ٹھیک ہے۔ محمد عثمان چک 45 والا منڈا، چھوٹا جیہا شریر ہے، چھوٹا جیہا قد ہے، لیکن منڈے دیاں ڈکڑیاں بڑیاں تگڑیاں نیں۔ ہائے ہائے جی، ایہہ تاڑی مارو یار اک واری۔ یقین من کے جاؤ، ایداں دے بندے نوں کوئی میسج رکھ نہیں رکھ سکدا، گوڈے پا کے وی لت نوں۔ لیکن ڈکنا بڑا اوکھا، منڈے نے ہمت نہیں چھڈی۔ پوائنٹ لیکن ہو گیا ملک سمیع اللہ دا۔ کبڈی پاؤن واسطے فیر رضوان عرف رحمانی، کہندے رحمانیاں دا پتر اس وقت، چک نمبر 13 نال تعلق۔ استاد قمر گل ہوناں دا شاگرد ہے، لیکن ٹچ ماریا جنید وڑائچ نوں۔ پوائنٹ ہو گیا اس وقت کہندے رضوان رحمانی دا۔ مہربانی جی آیاں نوں۔ او بھائی صدیق غصہ بہت کردا۔ ایہہ کٹدا گھٹ اے، گھڑیسدا زیادہ، موبائل وی کھوہ لیندا بعض ٹائم تے۔ پچھے پچھے لکو لو۔ چلو جی، کبڈی فیر بلال اختر۔ او بھائی چھڈ دیو۔ پوائنٹ ہو گیا ریڈر دا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے واسطے۔ مہربانی جی آیاں نوں جی۔ دو دو کبڈیاں کرو بھین، گرمی بڑی ہے۔ غفران صاحب، کر دو۔ تہانوں کچھ نہیں ہونا، سانوں اٹیک ہوئے نا ادھر، جنی عوام ہے۔ جواد حسین اگلی کبڈی دے بارے اتے جی اے صفدر عباسی، لگدا وی اوہی۔ او بھائی پچھے ہو جاؤ، او بندے دا پچھے کر دو جی۔ اگر جوڑ لئی تاڑی مارو یار اک واری۔ صفدر عباسی، منڈے دے سٹ لگی ہوئی ہے، یقین من کے جاؤ، اج جپھیاں نوں گھٹ نہیں کر رہیا۔ جواد حسین، کہندے چک 27 نال تعلق ہے، تگڑا جپھا لایا اپنی ٹیم دے واسطے۔ والا کبڈی کپ، چک نمبر 35، اوہدا اتھرا ریڈر، چاراں جاپھیاں دے آئے محسن بلا، جڑ گئے منڈا نوجوان محسن بلا، اوہدا چک نمبر 35 والا کبڈی کلب دا ببر شیر ریڈر۔ ایہدا گل کی بندی ہے کہ ہوئے دوویں گتھم گتھی تے وج گیا للکارا۔ ہن تے کوڈی اوہی جتو جیہڑا ہووے گا جان وچ بھارا۔ رضوان غریبو، ہائے او صدقے جاواں۔ ساڈا بھائی اج گراؤنڈ دے وچ رضوان جاف لین تے، جنید وڑیچ تے رئیس شان تے، ہائے ہائے، جیو رئیس شان۔ کہندا منڈا اشارے کردا جاندا تینوں ڈکنا۔ رضوان غریبو دا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر بلال انعام اے، چک 24 نال تعلق اے۔ اودھروں دیکھدے جاپھی ساغر گل، محمد عثمان تے حمزہ چیمہ تے رضوان غریبو دا چھوٹا ویر اے تے ساغر گل نوں ٹکر ماری اے۔ پوائنٹ ٹیم دے واسطے مہربانی جی۔ فیاض بلوچ، فیاضی بلوچ، اج دیکھدے آں دھن دھن کروا رہے جی تے بلے بلے ہو رہی اے گراؤنڈ دے وچ۔ سپیڈر گڈی، کہندے اک پاسے جوانی تے اک پاسے تجربہ ای تے ٹچ مارن دی کوشش رئیس شان۔ کہندے دوویں ریڈر تگڑے نیں، اک جاپھی تے اک ریڈر۔ غفار بھائی، لاسٹ کبڈی۔ ہجے رہندیاں دو۔ دو، دو۔ دو کیا؟ دو دو کبڈیاں پین، اس توں علاوہ دو دو کبڈیاں۔ رئیس شان اس وقت گراؤنڈ دے وچ، پوائنٹ ہو گیا رئیس شان دا۔ پوائنٹ رئیس شان۔ بھائی نے کسے وی پلیئر نے ریفری نال کوئی وی دخل اندازی نہیں کرنی، جیہڑا فیصلہ منیا جانا، اوہ فیصلہ دتا اوہی منیا جانا۔ اج گراؤنڈ دے وچ رئیس شان نے اپنی ہک دے اتے پوائنٹ کلیئر کیتا۔ مہربانی جی، شکریہ۔ اگلی کبڈی دے بارے تے فیر نوجوان جواد کبڈی کھلاڑی، تگڑا ریڈر۔ اج استاد ابوبکر صاحب، تہانوں مبارکباد پیش کردے آں۔ اج سیکنڈ میچ جیہڑا تسیں اپنی ٹیم دے لئی اپنی محنتاں کیتیاں ایہناں نوجواناں تے، اج میچ تسیں، مینوں امید ہے کہ ون کرو گے۔ آیو جنید، جنید وڑیچ، اودھروں نوجوان کہندے محمد جواد، جوادا 27 والا۔ جی صدقے جاواں، آ بلے بلے بلے، اج گراؤنڈ دے وچ کروائی اے منڈے نے۔ جواد وڑیچاں دا پتر، زہیب وڑیچ دا چھوٹا ویر اے جی، مہربانی۔ اگلی کبڈی دے بارے اتے آ محمد عثمان 45 والا چھوٹا جیہا منڈا اس وقت۔ آئے ہائے، کیا تیریاں لگنیاں نیں۔ یقین من کے جو انج لگے ہوئے جیویں دند نوں کیڑا لگے نا، جنا کو منڈے دا وجود اے۔ تگڑا جپھا جی، تاڑی مارو اک واری جوڑ واسطے۔ یقین من کے جاؤ، ایہنوں محنتاں کہندیاں نیں۔ ایہہ منڈا لگدا فیس بک نہیں چلا رہیا جنا چیڑا۔ تگڑا پوائنٹ اس وقت۔ اذان ہو رہی، اذان ہو رہی۔ لا، لا، لا۔